حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ عظیم صحابی رسول آپ دنا سفینہ کیویں تھیا. سفینہ اصل عربی آدن کشتی کو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آپ کو سفینہ دنا ارشاد فرمایا ہے. حضرت سفینہ دنا رباح یا مہران یا رومان ذکر کیتا کہ اصل نا آپ دا اے ہا، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آپ کو سفینہ جگر ارشاد فرمایا آپ دا نا مشہور تھی کہ جی حضرت ابو ہریرہ دا نا ابو ہریرہ مشہور تھی کہ اصل نا آپ دا بیاہ تے اندی مشہور جرا نار کھیچ گیا او سفینہ ہا. بہرحال حضرت سفینہ حضرت ام سلمہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گھر والی ان دے غلامن تے ان شرط لاتی کہ تو تک میں ہی شرط آزاد کریں دیا کہ ساری زندگی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت کرے سی. ان عرض کی تھی کہ آپ شرط لاو نہ لاو میں ولائی ساری زندگی حضور دی خدمت گزرے سا. بہرحال حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ آپ ایک واری صحابہ کرام دے نال روم دے علاقے دے جہاد کرن گئے اڑہیں گئے ہن اٹلی جتا اج کل تے آپ رضی اللہ تعالیٰ عنہ اپنے لشکر کے وچ چڑھ گئے یا آپ کو قید کر دیا گیا. بہرحال کئی طریقے آپ اتوں چھٹ کے اتوں نکتے لشکر کو بہنے ہم دے ہن تے جنگل جوڑے آئیں تے اتیں ایک بہت بڑا خطرناک شیر اگوں آگے تے آپ بالکل شیر کو دیکھتے ڈریے نہیں، کوئی خوف نہیں تھا. آپ نے بلند آواز رکھے اے ابو الحارث آدن عربی شیر کو، اے شیرا میں محمد عربی دا غلام ہاں. یہ جی آپ نے آکھے شیر جرا پوچھ ہلیندہ ہویا ادھا ونال سیر ساٹتے آپ دے نال آتے کھڑا تھی گئے تے ول اگو کو ٹورن پے گئے کہ بیلی آپ میں لشکر تک پجاواں. اے حضرت سفینہ کو ہن شیر جرا دگ لینا پہ وہی پروٹوکول دے نال. بہرحال آپ رضی اللہ تعالی عنہ شیر دے پیچھے ٹرتے ویندے تے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ پیچھے آپ دے شیر دے پیچھے ویندے پن تے حضرت سفینہ جیورے اتوں گزرین تے شیر نال نالے جویں درمیان وچ کوئی شیر امدا ہا یا کوئی چیز ہوندی ہی تے والا خطرہ محسوس نہ شیر اڑائیں اون کو شیر کو وائیں تے رکیندا ہا اون تے حملہ کریندا اون کو بھجیندا ہا بلا جیڑو کوئی آواز آوے اڑائیں بھج ونجے ہا تاکہ حضرت سفینہ کو کشا نہ تھی وے. یعنی اے آپ دا گارڈ بنتے محافظ بنتے آپ کو پجاون واسطے لشکر اسلام میں ویندا پہ. سبحان اللہ. آپ تو ایویں شیر جرائے لشکر اسلام تک جیورے پجایا بلا اتھوں شیر واپسی وال گیا. ہن ارشان دیکھو حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ دی آپ دی کرامت ہے کہ ایک چیر پھاڑ کرن والا جانور جرا انسان دا دشمن ہے شیر. یہ دیکھو کہ صرف شیر کو فرمانے کیا انہیں نہ کہ میں اللہ دا بندہ یا میں فلانا بندہ کہنا میں رسول اللہ دا غلام ہاں. یعنی جیرا بندہ اللہ دے رسول دا غلام تھی ویندے مخلوق ہی ہوندی اطاعت کرن پے ویندی. سبحان اللہ. اے اللہ دی مخلوق کو شیر کو دیکھو کتنا پتہ ہے کہ محمد عربی دا غلام ہے اے کو کچھ نہیں آکڑا ہتھوں کو عزت دے نال پجاتے آونا میری ذمہ واری ہے. سبحان اللہ. شیر کو اے بھی پتہ ہے کہ لشکر اسلام کتھا ہے، لشکر اسلام دا بھی پتہ ہے کہ فلانی جاتے اتھیں یہ شیر پجاون بھی یا کھڑے. اللہ پاک نے شیر کو اتنی اے عقل دیتی ہے، اتنی اے سمجھ دیتی ہے کہ ان کو بھی پتہ ہے کہ گستاخ کون ہے تے عاشق کون ہے. یہ شیر دا بیا واقعہ بھی ہے نا کہ ابو لہب دے پتر جی رسول اللہ دی شان نے گستاخی کی تھی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے اللہ اپنے کتے میں جو کتا مسلط کر تے والا شیر جے روان تے ابو لہب دے پتر کو او ادھ پنجے دے ستے کو منہ سنگتے پچھان تے اتھیں چیر پھاڑ کر سٹیاس. یعنی شیر کو بھی پتہ ہوندے کہ را محب رسول تے کہڑا دشمن رسول اے مخلوق کو بھی اے پتہ لگ ویندے. بہرحال جی صحابہ نال وفا کیتی ہے ان دی شان اے ہے. حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ دی کیا بلند شان ہے کہ آپ نے شیر کو صرف آکے میں رسول اللہ دا غلام ہاں تے شیر جرا اطاعت کریندا ہویا پوچھ مریندا ہویا تو آپ دے اگوں کو ٹردا ہویا آپ کو لشکر اسلام تک پہنچا دیتے. اے ہیں حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ این صحابی رسول. حضرت سفینہ دا نا سفینہ کیویں تھے ایک واری نبی پاک صلی اللہ علیہ وسلم سفر دے دوران صحابہ بھی ہن حضرت سفینہ بھی ہن تے اے سامان چاہتا ہویا اپنے لگیا ہویا نے سر تے چاہیے ویندے ہن تے بین صحابہ کو تھکیندو نہ کہ میرا سامان ہی چیز نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سامان بھی چیز دھیان بلا جی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ٹھیکے اندے تے اتنا سامان رکھے تے آپ نے فرمایا انت سفینہ تو تے سفینہ تو تے بیڑی تو تے کشتی. یعنی اتنا سامان تے بیڑی تے لے دیندے کشتی تے لے دیندے کہ ایک بندہ اتنا چاہیے ویندے تے آدن ہوں جہاڑے تو بعد میں جرائے پسند کریندا کہ میرے کو لوگ سفینہ سے دیندے رہن کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے کو یہ نا عطا فرمائے. الحمدللہ اساں بھی دریائے سندھ دے اتے کشتی تے بیٹھوں تے ہی مناسبت نال سے بھی ویڈیو ریکارڈ کیتی سے کہ حضرت سفینہ رضی اللہ تعالیٰ دا ذکر خیر وی تھی ونجے. اللہ پاک ہی صحابی رسول دی برکت نال اسے کو ہی ایمان و عافیت نال مدینے دے اندر شہادت دی موت نصیب فرماوے.